ایہہ جی بیر ساڈے کول کل آئے سی، بڑا مٹھا ہے جی۔ تے گل ہن ایہہ کرنی سی، پریشان نہیں ہوئی دا، اللہ پاک تے بھروسہ رکھی دا۔ رب کریم مقدس، پتہ کی گل ہے، ہاسے، دکھ وی ہووے نا، تکلیف وی ہووے، تے ہس کے زندگی گزار دیو، ٹھیک ہے نا؟ چھری امی تہانوں لبھ دیندے۔ جداں لوکاں نوں مطلب ہوندا نا، ماں باپ دی آس ہوندی، کدھر ہوندی عید، ایداں میں کہیا، تاں کر کے میرے ورگے اللہ پاک کسے دا نصیب نہ کرے۔ اللہ پاک سب دے ماں باپ نوں اوہناں دے سراں تے سلامت رکھے۔ میں کہیا جداں میری نئیں عیداں دی میں زندگی محسوس کردی۔ اللہ دی بندی ہے۔ آپاں نا اپنی دھی دے جدوں اللہ بڑی ہوئے گی، اودوں آپاں ہر سال آپاں اپنی دھی نوں عید بھیجیا کرنی۔ اللہ پاک خیر کرے گا، اللہ زندگی جدوں میرے مگر نہیں ہے نا۔ تیرے مگر کیوں نہیں؟ میں ہیگا نا تیرے پچھے، کیوں نہیں؟ اللہ معاف کرے، میں واں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ، اسی وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں جی سٹارٹ۔ السلام علیکم جنت گل، گلے گل، گلے گل، گلے بہار۔ ادھر دیکھو جنت، جنت۔ جنت گل۔ جنت۔ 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 بولو جنت۔ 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 ہاں پاپا، پاپا کو بیٹا بخار ہے، طبیعت نہیں سی پاپا کی۔ دعا کرو پاپا کو بخار اتر جائے۔ لائلہ، ہاں، لائلہ۔ ہاں، دعا کر رہی ہیں۔ اللہ میاں میرے بابا کو ٹھیک کر دے اور سب کو ٹھیک کر دے۔ اپنی آنٹیوں کے لیے بھی دعا کرو بیٹا۔ دعا مانگو، دعا مانگو۔ اللہ کرو، اللہ۔ میاں میرے بابا کو ٹھیک کر دیں۔ شرما رہی ہے۔ میرے بابا کو صحت دعا کرو بیٹا، جو آپ کی آنٹیاں ہیں، ان کے لیے بھی دعا کرو بیٹا، اللہ پاک ان کی پریشانیاں دور کرے۔ اللہ میاں۔ اچھا مقدس، مستری آ گئے ہونے ہیں۔ واش روم الحمدللہ سیٹ ہو گیا، پچھوں سیوریج سارا، اتے پیپ شیپ دے اٹاں اٹاں لانیاں ہیں۔ اٹاں اٹاں لا کے تے اس توں بعد پانی پا کے چیک کراں گے، اگے تاں کوئی لیکیج لوکیج نہیں ہے، ہیں۔ میں کہنا کہ اج واش روم اللہ کرے ریڈی ہو جاوے۔ اج رات نوں کدی 11 وجے، کدی 10-10 وجے امی نوں واش روم جانا پیندا میرے واسطے۔ ہن بخار دے وچ راتی امی نوں میں لے کے گیا تے میری سردی نال جان نکل رہی سی۔ ٹھیک ہے نا؟ میں چلیا، مستری آ گئے۔ اور انشاءاللہ ہو جائے گا۔ ہاں، چلو۔ الحمدللہ سیوریج تے ساڈا کم ہو گیا ہے۔ تھلے سیمنٹ تے بجری، فیر درمیان وچ پیپ، فیر سائیڈاں تے اٹاں، فیر اتے بجری، فیر اتے اٹاں لائیاں۔ تے ہن جی ایہہ مٹی پاؤنی شروع کر دتی ہے۔ ایہہ کم توں بعد جی فیر اسی جدوں پانی پایا نا، تے تہانوں دکھانا واں۔ ایتھوں پہلے لیک کردا سی پانی ایس جگہ توں، ایتھوں ٹھیک کیتا تے فیر جی ایہہ ایتھوں لیک ہونا شروع ہو گیا۔ ہن میں پانی پایا تے آہ دیکھو، ایہہ پانی ایتھوں اگوں کر کے نکلنا شروع ہو گیا۔ جس طرح ایہہ پانی نکل رہیا، مینوں تاں لگدا اگے تک سارے گٹر ایداں ہی ہونے۔ ہن ایہدے تے وی خرچہ ہویا، ایہہ وی کم کرایا۔ ہن اگے فیر پیپ ننگا کر کے فیر ایہدے تے وی کم کرانا۔ السلام علیکم جی۔ بیر کھاندے پئے ہو امی؟ روزہ کوئی نہیں رکھیا تسی؟ نہیں۔ مقدس کدھر گئی؟ اندر۔ مقدس، امی، چل میں ایتھے مقدس نال، مقدس۔ جنت۔ السلام علیکم۔ مقدس۔ کی ہویا؟ کچھ نہیں، کوئی گل تاں ہے۔ ماں نے کوئی گل گل کیتی؟ ہور کی وجہ کی؟ پھر اکھاں کیوں بھریاں ہیں؟ روندی کیوں پئی؟ کیوں رو رہی؟ جنت، مما کو تو نے مارا ہے؟ گل تاں کر، کی ہویا؟ میں تاں تینوں گل کرنی سی کوئی تیرے تے ماں نال، تے اگوں نواں کم چھڑیا۔ کی گل کی ہوئی ہے؟ دس۔ جداں لوکاں نوں مطلب ہوندا نا، ماں باپ دی آس ہوندی، کدھر ہوندی عید، ایداں میں کہیا، تاں کر کے میرے ورگے اللہ پاک کسے دا نصیب نہ کرے۔ اللہ پاک سب دے ماں باپ نوں اوہناں دے سراں تے سلامت رکھے۔ میں کہیا جداں میری نئیں عیداں دی میں زندگی محسوس کردی۔ اللہ دی بندی ہے۔ آپاں نا اپنی دھی دے جدوں اللہ بڑی ہوئے گی، اودوں آپاں ہر سال آپاں اپنی دھی نوں عید بھیجیا کرنی۔ اللہ پاک خیر کرے گا، اللہ زندگی جدوں میرے مگر نہیں ہے نا۔ تیرے مگر کیوں نہیں؟ میں ہیگا نا تیرے پچھے، کیوں نہیں؟ اللہ معاف کرے، میں واں، امی وا، پریشان نہیں ہوئی دا، چپ کر پاگل۔ ماں باپ ایہہ اک اللہ دی رسم ہے، جیہڑے دنیا تے آئے اوہناں جانا ماں باپ نے۔ پریشان نہیں ہوئی دا اللہ دی بندی، میری وی اکھاں بھر آئیاں جی۔ والد تاں میرے وی والد نہیں ہیگے، لیکن شکر اللہ دی امی ہیگے، جنہاں دے ماں باپ ہیگے اللہ اوہناں نوں سلامت رکھے، جنہاں دے نہیں ہیگے اللہ اوہناں نوں جنت چ اعلیٰ مقام دیوے۔ آمین۔ چل کوئی نہیں، اللہ خیر کرے گا۔ اراں آ، تہاڈے نال گل کرنی۔ آ دیکھ مقدس، توں رو لے، ایہنے سارے وائبز خراب کر دتے۔ جنت، یہ کوئی اچھی بات ہے؟ مما کیا کہہ رہی ہے کہ آپ کو ہر حال میں انشاءاللہ عید بھیجیں گے، سلامت رہے، زندگی رہے۔ ماں باپ دا جی بہت بڑا سایہ ہوندا۔ ہن میری والدہ ہے نا جی، میں اللہ پاک دا شکر ادا کرنا کروڑاں کروڑاں۔ ایہہ بڑے عید تے ہی اکثر ماں باپ دی یاد آؤندی انسان نوں، بقرا عید تے، عید تے بھاویں کوئی جنا وی ہووے، ماں باپ ماں باپ ہی ہوندے آ۔ اللہ دی ایہدے چ مرضی ہے۔ چل آ جاؤ، تہاڈے نال گل کرنی امی تے تیرے نال، آ جاؤ۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ ایہہ جی بیر ساڈے کول کل آئے سی، بڑا مٹھا ہے جی۔ روزے کل چ اسی افطار کیتا نا تے اوہدے چ کھادے سی، بڑے مزیدار ہے۔ تے گل ہن ایہہ کرنی سی، پریشان نہیں ہوئی دا، اللہ پاک تے بھروسہ رکھی دا۔ رب کریم مقدس، پتہ کی گل ہے، ہاسے، دکھ وی ہووے نا، تکلیف وی ہووے تے ہس کے زندگی گزار دیو، ٹھیک ہے نا؟ چھری امی تہانوں لبھ دیندے مقدس، اوتھے بہہ چلو منجی تے۔ تے میں کہنا سی بھئی نا، اوہ جیہڑا نا سیوریج the pipe پچھوں بند کیتا وا پانی، اوہ تاں بند ہو گیا، پانی وچ پایا تے اگلے پاسوں ہور پیپ اک لیک کرن لگ گیا۔ ہن جا کے اوہ پٹدے آں، پٹ کے اوہنوں صحیح کردے آں۔ کی خیال ہے؟ اوہ مین سیوریج نہیں، پیپ جیہڑے پئے ہوئے پانی والے سڑک دے نال نال۔ جنہاں کول جگہ لئی اوہناں نوں نہیں گل کیتی۔ اوہ پتہ نہیں اوہ مقدس کیویں، بڑی دیر ہو گئی ہے، اوہ اینے ہی ایویں ہی ہونے، کیہڑے اج دے پائے ہوئے، اینے دناں دے پائے ہوئے پیپ۔ ہو جاندا ماڑا موٹا لیک، لیکن اوہناں نوں دساں گے بھئی ساڈا اینا خرچہ ہویا۔ ہاں۔ ہاں جی امی، مقدس امی نوں چھری لبھ کے دے۔ ٹھیک ہو گیا۔ ہاں جی۔ تے آ جنت گل دا سوٹ، سچ ایہدے بارے تاں توں دسیا ہی نہیں مقدس۔ ایہہ جنت گل دا سوٹ کیہڑا ہے؟ پاپا، پاپا۔ سوٹ سلائی ہویا سی نا پچھلی گرمیاں چ تے پیس بچیا سی۔ ہاں۔ ایہہ میں ہن سلائی کروایا۔ لے جنت دی مزیدار عید تے کپڑے وی آ جانے تے ہور وی سوٹ سلائی ہو گئے۔ پے، پے۔ اس توں علاوہ جی تہاڈے نال اک مشورہ کرنا جی، اسی اک دروازہ جیہڑا اسی چینج کیتا۔ ایہہ جی ساڈی کھرے دی بنیاد ہے، میں کہیا تہاڈے نال پہلے شیئر کر دیاں۔ ایہدے وچ ساڈی ٹائل لگ جائے گا، پلستر ہو جائے گا تے صاف ستھرا ہو جائے گا۔ علاوہ جیہڑا ساڈا دروازہ ہے، ایہہ جی بڑا وڈا سی، اس واسطے جی اسی ہن ایہہ چھوٹا کروا رہے ہاں۔ اس دروازے دی جی پیمائش پہلے آئی سی 6 فٹ، تے اسی جی ہن کر دتا 5 فٹ، کیونکہ 5 فٹ بڑا وا۔ تے اس واسطے جی سانوں ایہہ کلوز کرنا پے رہیا، کیوں کہ جدوں ہنیری نوری آئے گی نا، تے اسی کہیا بھئی جیہڑا نا اندر ساری مٹی جانی ہے۔ موسم وی جی بڑا خراب ہویا ہے۔ موسم دیکھدے ہوئے جی میں فیر اس طرح کیتا، کہی نال سارا کچھ جیہڑا نا تھلے پلین کر دتا وا ویہڑا ہے، تاکہ بارش بورش آوے تے پانی جیہڑا ساڈا باہر چلا جاوے۔ الحمدللہ جی، شکر الحمدللہ جی، ساڈا ایہہ امی دا کمرہ پلستر ہو گیا سی، ہن ایہہ جی ہو گیا ساڈے والا کمرہ پلستر ماشاءاللہ۔ تے جی ہن آہ برآمدہ جیہڑا جی ایہہ پلستر ہو گیا۔ الحمدللہ، شکر الحمدللہ۔ یعنی کہ جنا کو ساڈے کول سیمنٹ پیا نا، اوہدے نال ایہہ سائیڈ ہو جائے گی تے ایہہ سائیڈ جیہڑی ہے ایہہ فیر رہ جائے گی۔ انشاءاللہ نیکسٹ سیمنٹ منگواواں گے، فیر ایہدے نال ہوئے گی۔ ہوا واسطے جی روشن دان اک ایہہ کمرے دے وچ ہیگا تے اک آہ جی سدھا ہے، ادھروں وی ہوا آئے گی، ادھروں ادھر دروازے چوں وی آئے گی تے ایہہ اتلے روشن دان وچ وی ہوا آئے گی۔ ویسے ایہہ تیرے واسطے اچھا ہو گیا نا؟ ہاں جی۔ ٹیبل۔ ایزی کر لیندی۔ اگے اوہ چھوٹے پلاسٹک ٹیبل تے کرنا پیندا سی، ہن ایہدے تے ہو جاندا ہے۔ نہیں، پہلے بیڈ ہوندا سی، اوہ بیڈ تے کردی سی، فیر بیڈ وک گیا، فیر اوتھے ٹیبل تے کرنا شروع کر دتا۔ ٹیبل جیہڑا ہلدا سیگا، اوتھے تھوڑا مشکل ہوندی سی۔ فیر آہ ہن ایہہ تے شکر ہے۔ آہ جی سانوں گفٹ ملیا سی میز۔ جنت دی سالگرہ تے۔ جنت دی سالگرہ تے جی ایہہ گفٹ آیا سی۔ ہاں۔ ہن اس گھر دے وچ آپاں نوں میز نہیں لینا پئے گا، ہیں؟ ہاں جی۔ عمران، ہن تے اپنا الحمدللہ، شکر الحمدللہ گھر بن گیا وا، تے فیر نا میں بیڈ وی بناؤنا تے۔ گھر بن لوے، بیڈ اللہ نے چاہیا تے۔ کمرے چ بیڈ رکھاں گے۔ بیڈ نہ تے منجیاں ہے نا اپنے کول، منجیاں رکھ لواں گے، سونا ہی ہوندا۔ منجیاں نوں اگے ایویں دل بناؤن واسطے منجیاں نوں بیڈ بنا لیا سی۔ ہن بس منجیاں نوں بیڈ سمجھی رکھی۔ واؤ۔ ماشاءاللہ۔ جنت گل نے جی، ایہنوں ویسے شلوار قمیض سوہنی لگدی مقدس جنت نوں۔ فراکاں والے کپڑے ہے نا۔ کہندی بابا کہندے سوہنی لگدی۔ ہاں۔ ہاں، بابا نے کہا بہت پیاری ہے ماشاءاللہ۔ اچھا، میں امی واسطے کنوں لئی آواں؟ امی کہہ رہے میرے کنوں لیا کے دے۔ ٹھیک ہے۔ ہاں؟ ٹھیک ہے۔ میں کنوں لے کے آیا۔ کنوں ہی لیانے نا امی؟ ہاں۔ کنوں صرف لینے نا؟ کنوں لینے۔ مالٹے؟ مالٹے۔ ہور کچھ نہیں لینی؟ ہور کی لینا ہے؟ ہور کوئی دسو شے لینا۔ اوہ جیہڑا مینوں دیندے نیں۔ کی؟ ربڑ جیہا کھاندے نیں۔ ربڑ جیہا؟ اوہ کی ہے؟ ببل۔ ببل دے وچ ولیٹے ہوندا، کولی دے گتے ہوندے۔ کولی چ گتے ہوندے؟ کیہڑا ربڑ؟ ہاں، جیہڑا کہ نت لے ہوندے نیں۔ جوس پینا ہے؟ ہاں۔ ہاں، جوس وی پینا نال؟ ہاں، مالٹا نہیں کھانے تے جوس پی لئی۔ تے مالٹے کھانے تے اوہ وی لے آؤنا، جوس وی لے آؤنا۔ اوہ گاجر جوس زبردست ہوندا۔ ہاں۔ تسی ایدھر آئے پھردے ہو، میں تہاڈے واسطے جوس لے کے آیا۔ امی کنوں تے لبھے نہیں ہیگے، بیکار جیہے کنوں سی، فیر تہاڈے واسطے سیب لے کے آیا تے جوس لے کے آیا۔ مالٹے امی صحیح نہیں لبھے، سیب لے آیا۔ چلو ٹھیک ہے۔ آیا وے، آئے آں وے ویکھن کان۔ دل کردا پیا سی مکان دیکھن نوں؟ ہاں، ہر شے اندر وڑ کے ویکھیا سارے۔ اندر جا کے وی دیکھیا؟ ہاں۔ چلو ماشاءاللہ۔ سوہنی ہر شے ہے۔ اللہ پاک نصیب کرے۔ آہ جی دیکھو نا، ایہہ وی دسنا سی جی، ایہہ کھودیا ہے نا، تے ایہہ دیکھو تھلیوں جی، ایہہ پیپ ٹٹا ہویا ہے ایہہ۔ ہاں جی امی، ٹٹا ہویا ہے۔ ایہہ ہن کی کرسو؟ ایہدے امی تھلے دیکھنے آں، مالک نوں دسیا وا، دیکھیے ہن کی ہوندا کی نہیں، جو کہوے گا اوہ کراں گے۔ تے الحمدللہ جی گھر واپس آئے نا تے افطاری دا وی ٹائم ہونے والا، اس کر کے میں جلدی نال روٹی بنانی شروع کر لئی۔ میں کہیا کھانا شانا بنا کے نا تے افطاری دی تیاری جیہڑی کر لینی انشاءاللہ۔ ہاں جی امی، ٹھیک ہے، مزیدار ہے۔ او بسم اللہ، جنت گل وی ڈگ گئی۔ واہ، ایہہ ہن دادی نوں پھڑ کے اٹھے گی۔ ماما۔ ایہہ ڈگنا چاہیدا سائیڈ تے۔